پیر جماعت علی شاہ دا نشان اے۔ ایہہ سٹیشن؟ ایہہ سٹیشن۔ ایہہ ہن علی پور سیداں۔ علی پور سیداں سٹیشن اے جی۔ اوہناں بنوایا سی۔ ہاں۔ کیا بات۔ ایتھوں فیر ٹریناں کنیاں جاندیاں رہیاں نیں؟ ایتھوں دی 9-10 ٹریناں لنگھدیاں ہن۔ اچھا جی، اوس دور چ؟ اوس دور چ۔ ہن دوئے گڈیاں لنگھدیاں نیں صرف۔ ہن صرف، تے اوہ ایتھوں کوئی انڈیا چ وی کوئی جاندی سی ٹرین؟ اودوں ایتھوں انڈیا چ نہیں جاندی، نارووالوں انڈیا چ جاندی۔ اچھا۔ ہاں، جسڑاں توں۔ جسڑاں توں انڈیا چ وی جاندی سی۔ امبرسر سدھی گڈی۔ ایتھے گڈی نہیں کھلوندی۔ ایہہ جی پنجاب دا ساڈا سٹیشن اے علی پور سیداں شریف۔ ایتھوں 10 ٹریناں چلدیاں رہیاں نیں کسے دور دے وچ۔ ہر شہر دے وچ ایتھوں ٹرین جاندی سی۔ بالکل۔ علی پور سیداں دا سٹیشن بہت مشہور اے جی۔ ہاں۔ ایہہ بابے ہوری ساڈے نال آئے نیں، جیہڑے بھائی بلال حیدر صاحب ہوراں دے نال جیہڑے بابا جی بیٹھے ہوندے نیں، ایہہ اوہ والے بابا جی نیں۔ بابا جی نوں کلام وی سناواں گے اج، تے تہانوں وی سناواں گے۔ ایہہ بھائی بلال ہوری بیٹھے نیں اندر۔ تے ایہہ سٹیشن اے جی علی پور سیداں والا۔ تسی ساڈے نال ای رہوو، اج تہانوں اسی کلام وی سناواں گے۔ ہاں۔ تے تہانوں بعد چوں پورے سٹیشن دا وزٹ وی کراواں گے۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ کیوں بابا جی، کرانا چاہیدا کہ نہیں؟ نہیں، کراؤنا چاہیدا، کراؤنا کیوں نہیں؟ آہو۔ ایہہ بزرگاں دی داستان اے۔ ہاں جی، ہاں جی۔ نال سامنے اوہ ٹیشن ماسٹر دا وی گھر جے۔ اچھا جی۔ آہ ٹکٹاں جیہڑا دیندا سی۔ ایہہ اوہدا گھر اے؟ ایہہ اوہدا گھر اے۔ صحیح۔ نال مسجد وی اے۔ اچھا۔ ہاں، ہاں۔ مسجد پرلی سائیڈ تے اے؟ نال ای اے پراں۔ شریف دیاں کھجوراں وی سانوں رب نے دے دتیاں جے۔ اچھا جی۔ ہاں۔ کیا بات اے۔ دعا کر چھڑیو، میں وی مدینے جاواں۔ اوئے ہوئے ہوئے۔ آواز نکلن نہیں ڈئی۔ میں گیا اوہدے بعد۔ لو جی، تسی مدینے شریف دی کھجور کھاؤ۔ پنڈ چل کے تینوں میں شربت پیالنا۔ تے ویکھیں رام۔ بھراوو، آہ پڑھنا اج۔ اچھا، کلام پڑھنا اج؟ کلام پڑھنا۔ ہائے ہائے ہائے۔ ہیں؟ پیر وارث شاہ۔ ہائے ہائے۔ بلھے شاہ۔ کیا بات اے۔ ہیں؟ تے اسی تے تہاڈے لئی سب کجھ کرنے آں، تسی ساڈے لئی کجھ ای کر چھڑیا کرو۔ کلام سنائیے فیر اج ایہناں نوں۔ او ایہناں نوں کلام سناؤ، وچ دیما سنیارا وی سدیو۔ اچھا۔ آہو۔ کیا بات اے۔ بابا جی۔ بھائی بلال نہیں آ گیا؟ چلو جی۔ بھائی بلال دے لاگے نہ جائیے اک واری۔ نہیں۔ گڈی کتھے لوانی جے؟ اوئے ایتھے ای کھلار لے بھرا۔ آہو۔ بابے نوں لئی فیر۔ بابے ہوری کہہ رہے نیں کہ علی پور دا جیہڑا سٹیشن اے، ایہہ پرانے وقتاں دا، بہت، ہجے تک نواں نہیں بنایا، پہلے دا بنیا ہویا سٹیشن اے۔ ہاں۔ پپل اوہناں وقتاں دا۔ ایہہ پپل اوہناں وقتاں دا اے۔ بابے ہوری کہندے جدوں اسی چھوٹے چھوٹے ہوندے سی، اودوں وی ایہہ پپل انج دا ای سی۔ بالکل۔ تے ہن وی انج دا ای اے بابا جی؟ بالکل اوس طرح ای۔ سیم اے۔ تے ایہہ کی چیز اے؟ ایہدا نہیں کوئی سمجھ لگ رہی۔ اک توت اے تے اک گھڑے رکھن والا بنایا ہویا، جیہدے وچ پانی بھر کے رکھی دا سی گھڑیاں وچ۔ اچھا، ایہہ اوہ چیز اے؟ ایہہ اوہ۔ ویکھو جی، ایہہ اک چاٹی ایتھے ہوندی سی، اک ایتھے ہوندی۔ اچھا۔ گھڑا۔ اچھا۔ اوہ اتے پیالے ہوندے ہن۔ پیالے ہوندے ہن ایہناں دے اتے؟ مٹی دے۔ جیہڑا مرضی پانی پی لیندا سی بندہ؟ جیہڑا مرضی پانی پی۔ اوہ جیہڑے ملازم اوہناں واسطے ای پانی؟ نہیں، نہیں، جیہڑا مرضی ایتھوں پانی پیے، ٹھنڈا پانی۔ گھڑے کتھوں بھر کے لیاندے ہن؟ گھڑے اوہ کتھوں لیاندے ہن؟ مشکاں دے نال لیاندے ہن بھر کے؟ ہاں۔ مشک نہیں ہن لیاندے، اوہ ویکھیا نہیں کھوہ اوتھے؟ آہو۔ اوہ کھوہ توں پانی گھڑیاں چ بھر کے لیائی دا۔ صحیح ہو گیا، صحیح ہو۔ اوہ ایہدا علی پور اتے پورا لکھیا ہویا، اوہ وی لے۔ فیر بنا لا، اج ایہنے اک نوں چاڑھنے آ۔ وقتاں چ جیہڑی بیار دی لکڑ سی، جی۔ اوہ کتھوں لبھدی سی؟ لاہوروں لبھدی سی؟ جتھوں مرضی لبھے، چیل جیہڑا اے نا، ہاں۔ ایہدا ہمیشہ ای مل ودھ رہیا۔ اچھا جی۔ ہاں۔ تے ایہہ جیہڑی بیار دی لکڑ، ہن ایس دور چ تے بیار دی لکڑ لینی بڑی مہنگی اے، بہت مہنگی۔ نہیں جی، نہیں، ہن تے ناں ای اے۔ اچھا۔ ہاں۔ تے ایہنوں بیار دی لکڑ ای لگی اے زیادہ ایہناں دروازیاں نوں۔ ہاں، ہاں۔ تے علی پور سیداں سٹیشن دا۔ ایہہ بادشاہاں دا دربار سی۔ اچھا جی۔ آہو۔ کیا بات اے۔ ایتھے پیر جماعت علی شاہ بادشاہ سی۔ ہاں جی، ہاں جی، کیوں نہیں جناب۔ ایہہ ایتھوں ٹکٹ ملدی رہی اے، ایہہ ٹکٹ ہال اے۔ اس اندر دے وچ ٹکٹ دین والا، اوہدے نال کلا تے ٹکٹ ملدی سی؟ باؤ جی، باؤ اس اندر چ کھلو کے ٹکٹ دیندا سی۔ باؤ کون سی؟ باؤ جیہڑا ٹکٹاں کٹدے نیں۔ اچھا، اوہنوں باؤ کہندے سن؟ اوہنوں باؤ آہندے آ۔ ٹھیک، ٹھیک۔ کیا بات ہے، دیکھو جی، لینٹر کیسا پیا ہویا اے۔ ایہہ ڈاٹ دی قسم اے۔ ایہہ ڈاٹ اے۔ ڈاٹ اے بدھی ہوئی۔ ہاں، ایہہ سب ڈاٹ سسٹم اے۔ ہاں، ڈاٹ سسٹم۔ تے پرانے وقتاں دا سٹیشن اے جناب، علی پور سیداں سٹیشن۔ سارے تے ڈاٹ ای اے۔ سارے تے ڈاٹ ای اے۔ ہاں، سارے تے ڈاٹ پئی اے۔ جدوں مرضی ٹر چلو، اسیں ویہلے۔ آئے ہن تہاڈے نال ای جدوں مرضی۔